الحمد لله رب العالمين والعاقبة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى اجر عظیم اور جزائے خیر نصیب
نصیب فرمایا اور تہاڈا آنا بیٹھنا اور سواد کرنا رب تعالیٰ قبول فرمایا. عزیزان گرامی قدر و حاضرین محترم، میرے اللہ نے ارشاد فرمایا اہدنا الصراط المستقیم، اے وہ دعا ہے جڑی نماز دے اندر ہر بندہ اس وقت پڑھتا ہے جب نماز شروع کرتا ہے. جدو سورہ فاتحہ پڑھے گا دعائیں فاتحہ، تو اس دے اندر کے الفاظ موجود نے اہدنا الصراط المستقیم، ہدایت دے ہمیں اس راستے کی طرف جو مستقیم ہے سیدھا ہے. اللہ سنیا سنو سیدھے راہ دا، سنو سیدھے راہ کے چلا. اگر صرف اتھو تک گل ہوگی تو پھر بات آسان سی کہ جی راہ دی گل ہے سیدھے راہ تو چلو بس ٹھیک ہے، لیکن خالق نے بندیاں دی سہولت واسطے سیدھے راہ دی پہچان کروائی ہے. اور اگے بڑے حسین الفاظ قرآن وچ نازل فرمائے دے کہ دعا اے منگو کہ اللہ سونیا راہ سیدھا ہوئے، کیڑا صراط الذین انعمت علیہم، انہاں بندیاں دا راہ جنہاں اُتے تیرا انعام ہے. اے دا مطلب ہے کہ جے بندیاں دا دل اج نے سنسے نے میں سیدھا لگ جائیے، بندیاں تو بغیر راہ نہیں، بنا مرشدہ راہ نہ حق تھا وے سید وارد صاحب فرما دے، بنا مرشدہ راہ نہ حق تھا وے تے کتاں باز نہیں رکھتی کھیر. بندیاں دا دل سی بھئی اسی ہے وچو بندے کڈ چھڑیے اللہ نال ہوئی ڈائریکٹ. اللہ قرآن نے فرمایا صراط الذین انعمت علیہم، مالکا اس راہ تے چلا جڑا تیرے انعام والے بندیاں دا راہ ہے. راہ تے اللہ دا ہے پر جڑے انعام والے بندے چل رہے نے جس راہ تے اس راہ تے چلا. یہ آسان کیتا گیا ہے سمجھان واسطے تاکہ ان پڑھ تو ان پڑھ تے پڑھے تو پڑھیا بندہ بھی اس چیز نو سمجھ جائے کہ راہ حق دی پہچان یہ ہے کہ اودے اُتے انعام والے بندے ٹر رہے ہوں گے. صراط الذین انعمت علیہم، انہاں لوگاں دا راہ، اے اللہ جنہاں تے تو راضی ہو کے اپنا انعام فرمایا، انعام والے لوگاں دا راستہ راہ حق و ثواب ہے. لہذا ہن اگر کوئی چاہندا ہے کہ میں سیدھے راہ تے چلنا تے راہ نے ڈھیر بہت سارے راہ نے جنہ اتنے بلان والے کھڑے نے تے وہ بندیاں نوں اپنی طرف بلاندے نے کہ ساڈا راہ چنگا جی انہوں آ جاؤ. بڑے بڑے حاکر نے، حاکر سمجھ دے جڑے آواز مارا دے ایس تے آ جاؤ ایس تے آ جاؤ، اے راستہ بہتر ہے، اے راستہ ٹھیک ہے، ساڈا راستہ ٹھیک ہے. اللہ فرما دے نے تینوں رب پہچان کرا رہا ہے صراط الذین انعمت علیہم، اس راہ تے نہ چلی جیدے تے اللہ دے غضب والے بندے چلتے پہ ہون، اس راہ تے چلی جیدے اتے انعام والے بندے چلتے پہ. ہن سوال ہے کہ چلو اے تے پتہ لگ گیا کہ جیدے انعام والے چل رہے ہیں وہ سیدھا راہ ہے، انعام والے کون ہیں؟ وہ بھی اللہ قرآن نے دسیا بڑی سادہ جی بات. میرے اللہ نے قرآن نے فرمایا اہدنا الصراط المستقیم، سمجھ آگے سیدھے راہ تے چلو صراط الذین انعمت علیہم، اس راہ تے چلو جیدے اتے انعام والے لوگ نے. اللہ سنیا انعام والے کون نے؟ فرمایا فقلا
ان املا عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئك رفيقا. الله فرمایا انعام والے کہہ دو ان امر الله عليهم من النبيين نبیوں تے انعام سمجھ ہو گئی اللہ انعام کیتا ہے نبیوں تے انعم اللہ علیہم من النبی والصدیق دوسری جماعت ہے پہلا گروہ انبیاء دوسری جماعت ہے صدیقین انعم اللہ علیہم من النبیین والصدیقین جتنے صدیق نے انہاں تے انعام والشہداء جتنے امت مصطفیٰ دے شہید نے وہ انعام والے والصالحین اور جتنے اللہ دے ولی نے وہ انعام والے نبی انعام والے نمبر ایک ترتیب ہے نا صدیق انعام والے نمبر دو شہید انعام والے نمبر تین صالحین اللہ دے ولی انعام والے نمبر چار انعام والیاں دی لسٹ اے دے وچ کسے شخصیت دا نام نہیں اے اودے دے نام اے شخصیت دا نام نہیں ایک عہدے ایک مقام دا نام ہے کہ جیڑا ایدے تے بہ جائے وہ انعام والا ہے جیڑا اس راستے چلے وہ انعام والا ہے اللہ دے ولی جس راستے سے چل رہے جیڑا اس راستے سے چلے وہ اللہ دے عطا کرتا راستے تے جنہ اترا دا انعام سی انہاں دے راہاں تے چل رہے صراط الذین انعمت علیہم جیڑا اس راستے پر پیا جیہدے اتے نبی ہے ہن ذرا اس کا جائزہ لے لیے میرے پاک نبی سرکار نے ارشاد فرمایا کہ میری امت نے 73 فرقے ہوئے انہوں نے جو ایک صحیح ہوئے کلہم فی النار الا ملت واحدہ انہوں نے جو ایک راستہ ٹھیک ہوئے گا ایک جماعت ٹھیک ہوئے گی یا رسول اللہ وہ کون نے فرمایا ما انا علیہ و اصحابی وہ ہوئے گی جنہیں تے میں ہوں گا اور میرے صحابہ ہوں گے توجہ ہے جی میں ہوں گا اور میرے صحابہ ہو لگے پہلے انعام والے اللہ دے نبی دے دوسرے صدیق نبی فرما رہے ہیں میں اور میرا صحابہ ما انا علیہ و صحابی جس راستے سے میں اور میرے صحابہ نے اسی طرح سمجھ آ گئی اللہ فرما رہے ہیں نبیوں تے انعام ہے صدیق تے انعام اتنے صدیق ہی نہیں حضور فرما رہے ہیں ما انا علیہ و اصحابی جس راستے سے میں اور میرے صحابہ نے او راستہ سیدھا رہا ہے ما انا علیہ و اصحابی میرا اور میرے صحابہ دا راستہ درست راستہ ہے اور ٹھیک راستہ ہے کسے مولوی کولوں کسے ذاکر کولوں تے کسے پیر کولوں تے کسے اور کولوں پوچھن دی ضرورت نہیں میرے پاک نبی فرما کے میرا تے میرے صحابہ دا راستہ سب تو بہترین راستہ ہے بعد لوگ سمجھتے ہیں کہ یہ آل والا من کو راہ ہو رہے ہو آل بھی تے صحابی نے آل نو صحابہ جو کڑ چھڑیا کس کلیے نال حضرت علی تو تسی صحابہ جو کڑیا حضرت علی دے حضور دے صحابی نے یہ نکاح ہوتا نہیں حضرت علی دا انہاں دوہرے شرف نے صحابی بھی نہیں رشتہ دار اے دوہرے شرف نے لیکن صحابیت دا درجہ رشتہ داری تو بھی بلند ہے سمجھ آئی اللہ آپ مبادی کے نام صحابی رسول ہونا رسول اللہ سرکار دا امتی ہونا رسول اللہ سرکار دا کلمہ کو ہونا رسول اللہ دے صحابہ دے ضرور اچھ داخل ہونا ہے تے انعام باڑیاں ہون دی نشانی سیسی کی انعام باڑے النبی اور سیسی حضور فرما دے سیسے راہ دی سے آڑے وے اے او راستہ ہوئے گا ما علیہ و اصحابی جس رات میں ہوں میرے تو بعد میرے صحابہ ہوں توجہ ہی آپ دی پھر
شہید کوئی شہید ہوئے جنہوں اخبار والے دسیا شہید کوئی شہید ہوئے جنہوں مولویاں دسیا شہید کسی نے ٹی وی تے دسیا گیا جی شہید حضرت ابو بکر حضرت عمر فاروق جناب عثمان غنی حضرت مولا مرتضیٰ وہ لوگ نے جنہوں صدیق لی مصطفیٰ کیا ہے شہید لی مصطفیٰ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اوہد پہاڑ تے جلوہ فوت ہوئے آقا سرکار اوہد پہاڑ تے تشریف فرما ہوئے تو اوہد پہاڑ میں وجد آ گیا اوہد پہاڑ میں وجد آ گیا حضور سرکار نے قدم رکھے نال حضور دے حضرت ابو بکر صدیق توجہ ہے جی نال حضور دے حضرت ابو بکر صدیق نے حضرت عثمان نے تے حضرت عمر نے کون سمجھ آ گیا حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان اے حضور دے نال لے میرے نبی سرکار اوہد پہاڑ تے گئے ہن یاد رکھنا تسی بھائی انعام ہے نبیاں تے صدیقاں تے تے شہیداں تے توجہ ہے حضور اوہد پہاڑ تے گئے اوہد پہاڑ نو وجد آ گیا جدو وجد وجد چایا حرکت وجد بھی عشق دی نشانی تھی جدو عشق ہوندا ہے نا تے محبت ہوندی ہے تے اللہ تعالیٰ دے انواروں تجلیات ذکر الہی دی صورت وچ بندے دے دل تے نازل ہوندے تے بندے تے وجد دی کیفیت تاری ہو جاندی اے غلط نہ سمجھیا کرو بھائی وجد نو غلط ہے غلط نہیں ہوندا اے ہوندا ہے پر جدو سائیں ادا کردے او ہو جاندا اوہد پہاڑ جڑا ہے اوہ وجد آ گیا جب اوہد پہاڑ وجد چایا اور وجد چاہ کے حرکت کی تھی اللہ اکبر میرے سرکار دے قدم لگے ہیں پہاڑ نو وجد تے ہونا چاہیے اور پھر حضور دا اعلان بھی ہے حضور فرماتے ہیں اوہد پہاڑ جڑا ہے وہ میرے نال محبت کرتا ہے تو میں اوہد پہاڑ نال محبت کرتا ہوں کیسا پتھر ہے جن نے حضور محبت فرما دے حضور فرما دے وہ پہاڑ ہے اور وہ تو جبل جبل وہ ایک پہاڑ ہے جو مجھ سے محبت کرتا ہے اور میں اس پہاڑ سے محبت کرتا ہوں اللہ اکبر اللہ اپنے نبی کی محبت اور عشق چاہے تو پتھر کو عطا فرما دے تو چاہے تو بڑے بڑے بندیاں نو نہیں دیندا اے اس دی اپنی مرضی اے اس دے منگیا نے دیندی کوئی نیت کر لے تے اللہ دے چھڑ دے صرف نیت کر لے کہ اللہ سونیا صرف دعا چاہوں گی اللہ سونیا مینوں عشق رسول عطا فرما اللہ عطا کر چھڑ اے ایسی دولت جڑی منگیا نہ کر چھڑ جدو بھی کسی لکھ لو نا نوٹ کر لو جدو بھی کسی نے سچے دل نال عشق نبی منگیا اللہ عطا فرما چھو اے او دولت ہے جنوں رب خالی رکھ لئی نہیں کسی دی چوڑی بھر دیندا جڑا منگیا سوائے بے ادب بے ادب نو عشق نہیں ملدا ادب نو چھٹے ادب چھٹے تے عشق کیویں ملے ادب کرے گا تے یا مانگے گا تو میں اللہ عشق نال چوڑی بھر دے گا جی بالکل اے اس دی اپنی مہربانی جڑا ادب کر لے اللہ نو عشق رسول عطا فرمائے اور بہت بڑی دولت ہے عشق رسول ہونا جی پہاڑ نو عشق ہویا سرکار قدم رکھیا تو وجہ دے چاہ گئے ویسے وہ منظر بھی کتنا ہونا ہے جدو بہت بڑا پہاڑ ہے نا وہ پہاڑ وجہ دے چاہا ہونا ہے جدو سرکار تشریف فرماؤ یا حضور دیاں تلیاں لگا تے لوتا بھی اتنا آیا ہونا ہے پہاڑ نو وجد آ گیا اللہ اکبر میرے اللہ حضرت فرماتے ہیں جدو میرے نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہوئے وجد آیا کہ حضور نے انج کر کے اتے انج کر کے ہاتھ رکھا پیر میں انج رکھا اللہ اکبر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس کو دیا اے او پرسکون ہو تورن چاہ کے مون پیر دے کے کر لیندے اصلی ہوئے نکلی ہوئے پیر تو پھر وہ مرید کو تھاپڑا مار دے نہیں وہ جو تھاپڑا مار دے نہیں وہ پھر بندہ پر سکون ہو جاتا ہے اے ویکھے بھاویں وجد نہ داس نہیں ہوئے تو بھاویں نکلی ہوئے اونج میں خیال رکھنا کہ وجد نکلی بھی ہوئے نا تے نیت اے ہوئے کہ میں اللہ والے دی ریس کیا کرنا اللہ مڑ بھی ثواب دیندا ہے
ایک بندے بجٹ نہیں آتا ہو محفل چ بیٹھا ہونا آتا ہی نہیں تے کسے کو آیا کلا ویل دے تو آندا یار ہے کیڑا اللہ دا کرم والا بندہ ہے اے اللہ دا پیارا ہے بجٹ آ گیا وہ بھی اوویں کرن لگ پوندا ہے تے اللہ اون تے بھی راضی ہوندا ہے کہ میرے ہم پیاریاں دی نقل تے اتار کر دے سبحان اللہ سمجھ آئی جے گل نہیں کی کوئی نہیں اے رب دے دا محبوب بندیاں دی اللہ والیاں دی تے نقل اتارے والی صحیح راضی ہوندا ہے حضور فرما رہے ثابت قدم ہو سکون وچ ہو جا ٹھہر جا تیرے اوپر ایک نبی ہے ایک صدیق ہے دو شہید ہیں نبی و صدیق و شہیدان دو تیرے اوپر شہید نے جنہاں نو ہادیاں لبن چ محمد عربی نے شہید تے صدیق دا کہہ سنی انہاں نو شہید وی مندے تے صدیق وی کوئی مانتا ہے تو مانے نہیں مانتا تو اس کی اپنی فرضی ہے لکم دینکم ولی دین تمہارے لیے تمہارا دین ہمارے لیے ہمارا دین ہمارا عقیدہ وہ ہے جو اللہ کے قرآن سے نکلتا ہے محمد مصطفیٰ کی زبان سے نکلتا ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان اتھاری چ جملہ نکلے سنی آواز نے اتنی بڑی حیثیت رکھتا ہے کہ اسی وہ قرآن نو مننے ہیں قرآن تو بعد اسی سونے نبی دے سونے فرمان نو مننے ہم کسی کی تشریح اور تعبیر کے قائل نہیں ہیں جو اللہ کے رسول نے فرما دیا ہمارے لیے حرف آخر ہو گئے بس میرے نبی سرکار دی باپ زبان چ نکلیا تے سنی دا عقیدہ بن گیا گل تیرے منہ جڑی نکلے او تیرے جڑا تو اشارہ سنو تفسیر کوٹری اٹھاؤ میں بڑی پیار نال دس ہر امت دے اندر صدیق ہوندا ہے توجہ ہے جی میں کیا کہہ ہر امت وچ صدیق ہوندا ہے میں تاں حضرت سلیمان دی امت دے صدیق دی طاقت دس سبحان اللہ حضرت سلیمان دی امت تفاسیر دے اندر لکھے کان صدیقاً حضرت آسم بن برخیا کان صدیقاً وہ حضرت سلیمان کی امت کے صدیق تھے حضرت آسم بن برخیا حضرت سلیمان دی امت میں صدیق ہے وہ تو ایک نہیں درجنوں تفاسیر کے اندر لکھے کہ حضرت آصف بن برخیا حضرت سلیمان کی امت وچ کانا صدیق وہ حضرت سلیمان کی امت میں صدیق تھے اس صدیق کا پتہ ہے مقام کی ملکہ بلقیس یمن دی ملکہ سبا شہر فلسطین جا رہی تھی حضرت سلیمان دی بارگاہ ایمان دے آنے واسطے تو حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کہ اودے آن تو پہلے تخت چاہیے ویکھو اے ولیاں دی طاقت کی ہوندی ہے آپ نے فرمایا اودے آن تو پہلے تخت چاہیے کون لے آئے گا اللہ دا قرآن نے قال عفریت من الجن انا آتی کبھی ایک جن بولیا نے کہ سرکار میں لے آنا جن بولیا تو اس کیا کیا حضرت سلیمان علیہ السلام بیٹھتے سن زور ویلے تک زوال شمس تک آپ تشریف فرما ہوندے ہیں زور ویلے تک آپ بیٹھتے ہیں بندیاں دی گلاں سنتے ہیں فیصلے کرتے ہیں گلاں باتاں سنتے ہیں جو کچھ ہوتا ہے وہ بیان کرتے ہیں حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کہ وہ آ نزدیک گئی ہے تو دے آن تو پہلا تخت چاہیے جن کی آنکھیں عفریت من الجن وڈے جن آنکھیں میں لے آنا نہیں اور میں کنے لے آنا جو سکھری میں جانا یا تھوڑی میں فرموکن تو پہنا لے آنا یہ نہ ٹائم کوئی نہیں اس میں دیتا گال چنگی کی تھی
ਜਿਹੜੀ ਗੱਲ ਚੰਗੀ ਹੋਵੇ ਮਰਨੀ ਚਾਹੀਦੀ ਉਹ ਭਾਵੇਂ ਜਿੰਨੋਂ ਸੀ ਪਰ ਉਸ ਗੱਲ ਪਤੇ ਨਹੀਂ ਕੀਤੀ ਭਾਈ ਬਈ ਨਹੀਂ ਕੁਛ ਫਲਸਤੀਨੀ ਵੀ ਜਾਣਾ ਹੈ ਯਮਨ ਜਾਣਾ ਹੈ ਜਾਣਾ ਹੈ ਮੁੜੋ ਲਿਆਉਣਾ ਹੈ ਮੁੜੋ ਢੇਰ ਸਾਰਾ ਵੱਡਾ ਹੈ ਤਵੱਜੋ ਹੈ ਕਿ ਨਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਉਸਾ ਕਰੀ ਮੈਂ ਲਿਆਉਣਾ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਕਿੰਨੇ ਟਾਈਮ ਵਿੱਚ हीरे जवाहरात जड़े जड़े ने कोई शै गुम नहीं होने देता पूरे का पूरा लिया के अगे रखा इन्नी अलैह लकवीयुल अमीन मुफस्सरीन फरमाते ने मतलब ये हो सकता है मेरे में इन्नी ताकत है मैं गल्ला चुक लांगा पूरे का पूरा तख्त 70 गज एक पासो 40 गज एक पासो लंबा ते चौड़ा ते मुफस्सरीन जो की बड़ी तफसीर लिखी ते 70 कोठड़ियां दे विच पे मैं कवियां मैं उठा लांगा मैं रोको नहीं सकता भावे वो कितने तालियां च लिपे मैं चुक लांगा ते मैं ले आवांगा ते अगा पीछा भी नहीं करना वही नहीं अली ही कवी यू नमीन आपने फरमाया गल्ला को ठीक की यार मरसाने इसको पढ़ना चाहिए ਬਾਦ ਬੰਦਿਆਂ ਨੇ ਜੋ ਨਾ ਕਿਹਾ ਮੈਂ ਪਲਕ ਝਪਕਣ ਵਿੱਚ
ولی دی طاقت نو تے اللہ قرآن وچ بیان کر کے دسیا کہ ولی
عظیم طاقتور شخص جنہاں نو اللہ نے اپنی پاک بارگاہ وچ علم عطا فرمایا انہاں دے مرتبہ ہوندا ہے بھائی. اور میں آپ کو دس چاہتا ہوں, میں اکثر اپنے دوستاں نے دستا ہوں سمجھاندا رہنا کہ بلیاں کول جاؤ تے تمیز لینے دی ضرورت نہیں, مل جائے تو ٹھیک ہے لے لو, اگر بڑا مطمئن ہوتا ہے تمیز لے لو. ولی کو وظیفہ بھی نہ لئیے, ولی کو تمیز بھی نہ لئیے, ولی کو بیعت بھی نہ ہوئیے, صرف ولی کو بیعت کے اٹھ جائیے. میں گھر بیعت کر رہا ہوں, ولی کو صرف بیعت کے, صرف بیعت کے اٹھ جائیے ولی. اس لئے بڑا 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 دیکھو نا, تسی اپنے اس مسجد وچ اپنے روم وچ اگر بتی سن جاؤ اودی قیمت 10 روپے ہوندی ہے, یعنی کنے دی ہوندی ہے 10 روپے دی ہوندی ہے, او چ لگائیے کمرے چ او پینٹنگ ہوندی ہے تو دے سرے اُتے آگ لگدی ہے. اچھا اس دی جو او آگ اگر بتی او جو دھواں چھوڑ رہی ہے او دا اثرات کمرے میں ہوندے نہیں یا نہیں اگر جاگی ہے؟ بولو جا ہوندے نہیں بھائی, سوچنے والی گل نہیں. یہ اگر بتی ہے چینی پاور ہے او جس کمرے میں ہوے او کمرے دا ماحول بدل چھڑ رہی ہے, جی او جی ہوے او جی کر چھڑ جائے, وہ فلیور جس قسم کا خوشبو کا ہوئے وہ پورے کمرے کو اس سے کی سمجھ ڈال دیں گے. ہم سمجھ آنی چاہیے اگر بتی دی جڑی دھواں ہے وہ پورے ماحول وچ اثر کرتا ہے تو جتھے اللہ دا ولی بیٹھا ہوتا ہے تو اللہ دا ولی کتھے سانس لے رہا ہوئے, جس جگہ تے درویش سانس لے رہا ہوئے, جی اگر بتی دا دھواں کمرے دے ماحول نو بدلدا ہے تے درویش دیا ساہاں وی تے بدلدیاں ہونیاں نا. وہ گرمیاں نے ہیٹر لگا دیا بندہ باہر باہر کمرے کا ماحول گرم ہوتا ہے, وہ گرم کون کیتا ہے؟ ہیٹر. سردیاں گرمیاں کے موسم میں چاہو اندر اے سی لگا ہوا ہے کمرہ ٹھنڈا ہوتا ہے, وہ ٹھنڈیاں کیا کیتا ہے؟ یہ پرزے نے سائنس پہ بنائے, انہوں نے اندر جو کچھ ہوتا ہے وہ باہر کٹ دے رہا ہے, کمرے دے ماحول نو اس سے ماحول دے مطابق ڈھال دین دین. بھائی میں بلا تشبیہ اور بلا مثال یہی عرض کر رہا ہوں کہ جس کمرے میں چلنا دا ولی بیٹھے ہوئے اوتھے جاؤ گے تے ولی دی روحانی قوت تواڈے اُتے اثر کرے گی, کیونکہ اللہ دا درویش جس سے بیٹھا یقین ہے اس نے بھی اثرات. چیز ہے بھائی جن کو بزرگ کہتے ہیں صحبت شیخ, صحبت سالے, صحبت سالے, صحبت سالے, تھوڑا سالے کو رکھ اللہ دے ولیاں کو ایک گھڑی بیٹھ جانا 100 سال دی عبادت رہنا مفت ہے. مولانا جلال الدین رومی فرماتے ہیں یک زمانہ صحبت با اولیاء شرم میسر ہوئے, اللہ دے ولی دی ایک گھڑی دی صحبت 100 سال دی عبادت ہو جائے, اللہ دے ولی کو بندہ بہ جائے تے بندے دا دل پاک ہوندا ہے, بندے دے وجود تے اثرات ہوندے نے. یار تن سمجھ کیوں نہیں آندی کہ میں گل کی پیا کرنا؟ ولی کو بندہ بہے تے او دے اوتے اثر ہوندے, جڑا 23 سال محمد عربی کو بیٹھا صدیق تے عمر تے اوتے اثرات مرتب ہوئے, بندیاں نوں تے سمجھ نہیں آئی کہ مقام رسالت دا تقاضا کی بھی کام مقام رسالت دا تقاضا ہے امت مسلمہ کہ جڑے محمد عربی دے اڑے قریب رہ لے جو ہی پاک نہیں تے پڑھ کی ملے گا. بندے سمجھ ہی نہیں مقام رسالت دا تقاضا کی ہے, عشق رسول دا تقاضا کی ہے. کمال ہو گئی ہے ایک بندہ 23 سال محمد عربی کول رہ اور سرکار اس بندے تے سرکار دی صحبت نے کوئی اثر ہی نہیں پایا, کمال ہو گئی ہے یار. اوئے اوئے میرا نبی پاک سرکار دی شان ہے جڑا ایک واری تک لینا رب فرمانا میں جاننا میں چلی جان دینا جڑے میرے نبی نے ایک واری تک کیا زیادہ عبادت تے ریاضت تے رب دسی نہیں. اللہ فرمائے سونے اعلان کر لا تمسو نار مسلم راج جن نے ایک واری سونے نوں تک لیا بس اونے اسی جنت پکی ہو گئی نے ایک واری ویکھ لیا جی ایک ماری دیکھ لیا پکی جو دے آستے بھی پئی. سنو میری گل تے سمجھو میری گل پہ رہا ہوئے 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 میں روز بندیاں نے گل سنانا میرے مرشد خواجہ
موین الملت و دین موین الدین جس جس مری رحمت اللہ علیہ آپ سرکار اپنے پنڈ کے چھو نکلے تبلیغ دین واسطے دوسرے پنڈ جان واسطے اگے ایک گڈے والا کوچ وان کھڑا تھا گڈے والا سمجھ وہ اگے کھڑا سی تو آپ نے فرمایا کہ میں یہ دوسرے پنڈ جانا ہے سانو چھوڑ دیا اس نے کہا جی میں لے جانا وہاں پر سرکار میں ہندو ہوں توجہ کی تھی کوئی نہ اس نے کہا جی میں چھوڑ آنا وہاں دوسرے پنڈ لے کر میں تو سرکار ہندو ہوں یا فرمایا کوئی گل نہیں تو ہندو بھی یہ تو سن لے چاہ اڑ گڈے دے بہ گئے گڈے اٹھے ایک رام رام کرنا رہا ہے ایک اللہ اللہ کرنا رہا ہے تھوڑی دیر چلے میری سرکار نے فرمایا بیل گاڑی روک اس نے کہا جی خیر آپ فرما دے نماز کا ٹائم ہو گیا جی پڑھ لے گڈی روکی گڈا روکیا ہو بیل گاڑی آپ تھلے اترے جدو سرکار تھلے اترے تو وضو کیتا انہوں فرما دے تو ہی نہیں آ جاتا جتنا مطلب سمجھ آئی ہے سرکار فرما دے تو ہی نہیں آ جاتا رل کے پڑھیے جماعت کا ثواب زیادہ ہوتا ہے ہندو تے نماز فرض ہے اللہ اکبر سرکار فرماندے نا پڑھیے جو مسئلے دا تہانوں پتہ ہے تے انہاں نوں وی پتہ ہے لیکن مڑ فرماندے نا پڑھیے توجہ ہے ہم آ پڑھیے تھلے اتریا سرکار فرمایا وضو کر لیا جدوں وضو کر لیا تے سرکار فرماندے چل ساڈے نال کھلو نال کھلا کے جدوں نماز پڑھا لئی تے اس نے کہا جی میں دسیا نہیں سی کہ میں ہندو ہاں سرکار فرمایا دسیا سی سرکار پھر ہندو تو تے نماز نہیں ہوندی پھر مینوں کیوں آکھیا گیا توجہ ہے ہندو نہیں راندا اندر کفر نہیں راندا اندر ایمان دا نور آ جانا ہے اللہ اکبر اس نو ہی بیان کرنے ہیں دوستا اور اس انداز نال کر دے رہنے ہیں کہ آؤ آؤ کہ مصطفیٰ کے فقیروں سے ملے بادشاہوں کی لیکن جی درویش دی سنگت رہے گا تو درویش ہو جائے گا ایتھے کمی والا کوئی کنسپٹ بھی کوئی نہیں اللہ اکبر عزیز علی وقار اے تے اللہ والے دا اتنا حسین تے پاکیزہ اور مقدس سلسلہ ہے جڑا آ جائے نہ ذات نہ پاتے اکوئی ذات جڑا مرید ہو جائے وہ صرف چشتی ہے بس جڑا مرید ہو جائے وہ قادری ہے بس جڑا مرید ہو جائے وہ نقشبندی ہے بس اودی ذات کوئی نہیں قطرہ سمندر ہے چرلیا تو کوئی سمندر ہی ہے مڑو دی اپنے ذات کیڑی رہے گی نہیں سمجھ آئی جب پہلا قطرہ سی نہ کوئی کھرل سی کوئی بھٹی سی کوئی تارڑ سی کوئی حجرہ سی کوئی سی لیکن جدو رڑیا سمندر اچ کسے شیخ کامل دے ہاتھے چھات رکھ کے آکھیا سوڑیا میں انمی نہ لڑا وہ بیت ہو گیا تے سائیاں کیا ہوں اے نہ آکھی میں بٹوں ہاں میں حجرہ میں کھرل ہاں ہونا سی چشتیاں تو بھی چشتی ہیں سی قادریاں تو بھی قادری ہیں سی نقش بندیاں تو بھی نقش سائی اٹھا قریب کر دینے اپنی ذات بھی ان دے چھڑ دینے اللہ اللہ لو دے وہ پہلا قطرہ سی جدو بٹی سی نا کھرل سی تارڑ سی ادو کی سی قطرہ تے جدو رلیا ہے سمندر دے نال موڑوں نوں کوئی قطرہ سکدا ہے موڑا آندے نے ہن سمندر ہو گیا ہے قطرہ کی دے گیا ہے انہاں کہیا قطرے اپنی ذات نوں سمندر وچ فنا کر چھڈیا ہے بھائی جدو قطرے ایتھے سی لاؤ تاں قطرہ سی لیکن جدو وہ ساکھیا با میں ہوں نہیں رانا او سمندر دے بیچ اس ماری چھاڑ
اپنی ذات فنا کر دیتی اس نے کہا میری ذات کوئی نہیں اچھا ہن تو کی ہے میں سمندر ہاں سمندر اے تیرے وچ رل گیا سمندر ہے اس نے کہا جڑا ساڈے نال رل جائے او سمندر ہی ہے او پہلا سی بٹی سی تارڑ سی کھرڑ سی اس کسے شیخ دے ہاتھ تے بیعت کیتی سرکار میں پہلا تے فلانی ذات دا سی فرمایا پہلا قطرہ ہے ہن سمندر بنیا ہے جدوں نال سمندر رلے ہے توجہ ہے حضرات کی کوئی نہ عزیز نے دی وقار ای تو گل جڑی سمجھنی چاہیے بیلیا کہ آؤ کہ مصطفیٰ کے فقیروں سے ملے باد شاہوں کی ہاں جی سلطان محمود غزنوی اے مرید سی حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ انہاں کول گیا سرکار میں ہندوستان پہ حملہ کرن لگا تے تیاری میری فل لے تے مینوں دعا دیو ہن میں اے حملہ کر کے تے میں فتح کر سکاں سرکار فرما کی تیاری کی تھی اس نے کہا جی میں بڑی تیاری کی ہے میرے فلانے جڑا دوست ہے صوبے دار اس میں نے اتنا دیتا ہے فلان گورنر ہے میرے اتنے گھوڑے دیتے نے ہاتھی دیتے نے تلواراں دیتی نے میں جی بڑا لیس ہو گیا ہوں میرے کو سامان حرب بڑا کثیر ہے دعا دیو تو سرکار نے نا ایک اپنا کرتا پیا سا تو اٹھا کے فرمایا چل ساڈے والوں مڑے کرتا لے جا اس نے کہا سرکار سے کرتے کا میں کی کراں گا فرمایا جتھے تیر تلوار سپاہی گھوڑے ہاتھیاں کام نہ کرن اوتھے اے درویشاں دا کرتا اگے کری ٹھیک ہے جی وہ لے کے ٹر گیا سولہ حملے کیتے سومناتھ دے مندر محمود غزنوی نے سولہ حملے کیتے لیکن سومناتھ دا مندر فتح نہ ہویا جدوں سولہ تے ستارہ دی درمیانی رات آئی اپنی مرشد دی کمیز نکال کے سامنے رکھ لئیے اللہ اکبر سرکار دی کمیز ہاتھ تیرا کیل کر دے اللہ سونیا اے تیرے ولی دی کمیز اے دے وسیلے نال دعا کرنا مینو سومناتھ دا مندر فتح کروا دے صبح پہلا حملہ کیتا تے اللہ نے اپنے ولی دی کمیز دا صدقہ دعا قبول فرما کے پہلے حملے تے فتح عطا فرمائیے توجہ ہے حضرات نے کوئی نہ عزیزہ نے گرامی قدر رات نو خواب وچ مرشد دی زیارت ہوئی آ فرماندے نے سلطان محمود تو ساڈی قمیص دی قیمت پوری نہیں پائی سرکار کیویں میں تے اتنا اوکھا مار کا سر کیتا ہے آ فرماندے نو کملیا اکو شہر منگئی پورا ہندوستان بھی منگنے ہو اللہ تینو عطا فرما دے گا اے درویش نے نا تسی نام سنیا ہونا ہے ہندوستان دے جے ایک بادشاہ گزرے پرتھ وی راج اے دی تے شہاب الدین غوری دی آپس وچ جنگ ہوئی توجہ ہے جی پرتھ وی راج نو فتح حاصل ہوئی ہے تے شہاب الدین غوری نوں شکست ہوئی ہے انہاں نے جڑا اپنا ایک میزائل ہے نا انڈیا والے انہاں اس میزائل دا نام رکھیا پرتھ انڈیا دی فوج دا ایک بہت بڑا میزائل ہے اس دا نام ہے پرتھ اگو پاک آرمی نے پاکستان دی فوج نے ایک میزائل بنایا تو دا انہاں نام رکھیا غوری اس دی وجہ پتہ کی ہے میں غوری کیوں رکھیا نے اس دی وجہ اے وے شہاب الدین غوری شکست تو بعد واپس چلا گیا اس نو بڑا اس دل میں چرمان سی کہ کدی میں شکست کا بدلہ لواں اور اس ملک کے کفرستان کے اندر اسلام کا جھنڈا گاڑا لیکن میں کی کرا میں پہلے بھی شکست کھا کے بڑا نقصان اٹھایا ایک رات خواب ستا پیا خواب ایک بابا ملیا انہیں آخیا شہاب الدین ہوں حملہ کر اسی ہندوستان تینوں دے چڑیا غور نہیں کیتا انہیں آخیا ایسا ملک تینوں دے چھڑے آ جا شہاب الدین غوری نے حملہ کیتا جدو پرتھوی راج تے فتح پا لئی ارادہ کیتا نماز پڑھیے تے انہیں سنیا کہ اذان دی آواز آئی انہیں کہ بھائی اسی تے نماز پڑھنی سی لے کر چلو آؤ نماز پڑھ لئیے
اگے گیا جماعت کھڑی سی نال کھڑا ہو گیا جدو پڑھی تھی نا نماز تے بابے نے سلام پھیر کے منہ کیتا پیچھا تے شہابالدین غوری اٹھیا تے بابے دے قدماں وچ گر گیا سرکار نے اٹھا کے سینے نہ لایا پیار فرمایا لوگ سپاہی پوچھتے ہیں بادشاہ سلامت بزرگ کون نے تسی تے پہلی بار ایتھے آئے ہو تسی کیویں جان دیو آپ فرما نے اے وزیرو تے مشیرو اے سپاہیو تے جرنلو جس بابے نے خواب وچ گیا سی ہندوستان تیرا ہے اے وہی بابا ہے اس بابے نو جڑے جان دے جان لین جڑے نہیں جان دے بھی جان لین اس بابے اللہ دے ولی دا نام میرے مرشد خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ ہے اللہ اکبر اے اللہ والیاں دی طاقت ہے اے اللہ دے ولی دی طاقت ہے اللہ دے ولی دی پاور ہے چاہے تو اشارے سے اپنے کایا ہی پلٹ دے دنیا کی یہ شان ہے خدمت کاروں کی سرکار کا عالم کیا ہوگا اللہ والے دی طاقت ہے بھائی جڑا گناہگار بھی انہاں بابیاں والے تر پوے نا سو بندہ قتل کیتا بخاری جنکات جردی سے میں مفہوم پیش کرے سو بندہ نڈینویں قتل کر کے کس دو بسلا پوچھ رہا کوئی یار میں نڈینویں بندہ مار چھڑیا ہے کوئی میری واہ ہے بڑے گناہ کر چھڑے میں بڑے ہی گناہ گار اس کا جڑا ایڈا گناہ گار ہے انہیں بخشش کی گل ہی کوئی نہیں انہیں جانمی ہے ان غصہ آیا اس بندے نے بھی مایوس ہو کے قتل کر دیتا پورا سو قتل کر کے انہیں مڑ کسی تو پوچھا پھر خیال آیا یار میں سو بندہ قتل کیتا ہے میرا رب میرا معاف کر دے گا وہ بندہ کوئی اللہ کا پیارا سی انہیں آخیا کر دے گا لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا اللہ معاف کر چھڑ دے تین بھی کر دے گا اس آخیا پھر میں کی کراں اس آخیا فلانے پنڈ جا اتھے کچھ اللہ والے رہندے نے انہاں کول جا توبہ کر تیری اللہ معاف کر دے لو جی وہ بندہ تیار ہو کے ٹر پیا کہ میں اللہ والیاں کول جانا ہے اللہ والیاں نوں ملنا ہے دعا کرانی ہے اللہ میری توبہ قبول فرما لے بخاری مشکات وچ حدیث ہے وہ ٹر پیا جدوں تھوڑا جا فاصلہ طے کیتا نا ان موت آ گئی زندگی مک گئی موت آئی تو جدو بھی کوئی بندہ مرتا ہے بھائی یا فرشتے آتے ہیں جنت والے یا دوزخ والے لین آتے ہیں عزرائیل دے نال جدو وہ مریا عمل چنگے ہون تے جنت والے آتے برے ہون تے عزرائیل دے نال جہنم والے آتے وہ مریا تے دوویں آ گئے جنت والے بھی آ گئے جہنم والے بھی آ گئے تے آ کے حضور فرماندے نے فخت سمت ملائکۃ الرحمت و ملائکۃ العذاب جہنم والے تو جنت والے آپ سے جھگڑا کرنا جہنم والے آخیا سو بندہ ماری جانا ہے انہیں سا نہیں جانا ہے جنت والے آخیا ماریا سو ہی پر ٹریا کتنے جا سمجھ آئی جی کہ کوئی نہ ماریا تو سو ہی سو پر ٹریا کتنے جانا ہے جی جی بالکل پر میں پھر تو سیدھا جھگڑو رب کو پوچھنے اللہ سونے اس بندے نے کہڑے فرشتے رہ جائے میرے رب فرمایا زمین کی پمائش کرو زمین ناپو جے ولی تو دور ہے دوزخ والے لے جا ولی دے نیڑے تے جنت والے لے اوئے ولیاں دے تے صرف نیڑے مر جائیے تے کام بن جاندا کوئی سمجھ آئیے گل دی کہ کوئی نہ ولیاں دے تے نیڑے مر پئیے تے کام بن جاندا ہے اللہ اللہ بندے پتہ نہیں کتھے کتھے مردے جاندے او میں گیا ادے ادے نہ مارو جے مرنی تے کسے اللہ والے تے مار تینو مرن کا مزہ آئے مر کے زندہ ہو جائے گا میں ادھر مرنا جی میں ادھر مرنا میں نہ مری کسی مرنے والی تھان سے مری لو جی او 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 فوت ہو گیا مر گیا اللہ فرمایا جاؤ زمین کی پیمائش کرو سیانے بندے بیٹھے ہو اللہ نے کوئی نہیں خبر کہ کتنے کہڑے پاسے زیادہ ہے پتا ہے نا تسی تے میں تے پیمائش کر کے ویکھنی ہے اللہ سنن تے ساری ہی خبراں نے لیکن خالق فرمایا تسی ماپ پو نا تے میں اپنے پیار دا اظہار کرنا فرشتے زمین دی پمائش کرن لگے تے بندہ ولیاں تو دور سی اللہ اکبر رب اپنے ولیاں دا پیار ظاہر کیتا میرے اللہ نے فرمایا فرشتیو
تسی زمین زمین ماں پو جدو فرشتے زمین دی پیمائش کرن لگے زمین اللہ دے ولیاں والے پاسو زیادہ ہون لگی بے اللہ فرمایا اے زمین اس بندے دا ارادہ میرے ولیاں کول جان دے اے دے پنڈ تو دور ہو جا اللہ دے ولیاں دے نیڑے ہو جا اجے اپڑیا نہیں اجے بیعت کوئی نہ کیتی اجے زیارت کوئی نہ کیتی اجے وظیفہ کوئی نہ لیا اجے تویز داگا کوئی نہ لیا اجے تا صرف ٹریا ہے او پیاریا جڑا ٹر پے رب اتنا کرم تے او دے تے کر چھڑدا ہے جڑا اپڑ کے ہاتھ پھڑ لے رب او دے تے کتنا کرم فرمائے گا ہائے ہائے سمجھ آئی جے کوئی اجے صرف بندہ ٹریا ہے جے ٹریا ہے اتنا رب کرم چ کیتا ہے تے جے ساتھ پھڑ لیا جس وظیفہ لے لیا جس بیعت کر لی جس سنگت کر لی جس گلاں مان لیا سوچو تے صحیح اللہ او دے اوتے کتنا کرم فرما چھڑے گا علیدہ نے وقار آخری جملہ بول رہا اور اس ساری گل دا مقصد اور سبق یہ تمنا دے تے دل کی ہے تو کر خدمتیں فقیروں کی نہیں ملتا یہ کوہر با نشان کے خزینوں میں